جاگیرا میریاں ملازمتاں تے میرے دفتر تو جڑا مالی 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 کردا پیا پھرنا ہے اعلمو جان لے جان لے جان لے انما الحیات الدنیا لعب و لہو و زینت و تفاخر بینکم و تکاثر فی الاموال والاولاد۔ اے دنیا دی زندگی کوئی شے نہیں، اے سارا کھیل تے تماشا۔ او کل تو بچونگڑا سیں اج تیرا توتی پیا بول دے تے کل جنہ دے توتی بول دے سن اج انہاں دی آواز دی سمجھی کوئی نہیں آندی۔ اج بہ جاون تے اٹھن نہیں ہوندا، اج اٹھ پون تے بہ نہیں ہوندا۔ کل جڑے اپنی آوازاں نال مجمع روک لیندے ہوندے ہن اج انہاں دے ناواں نوں وی کوئی نہیں اجاڑدا۔ اے دنیا دھوکھائی، اے دنیا بے وفائی، اے دی جوانی وی دھوکا، اے دے رشتے وی دھوکے، اے دا مال وی دھوکا، اے دی زینت وی دھوکا، اے دا جاگیراں وی دھوکا، اے دے مکان وی دھوکے۔ اور جیڑی زندگی تینوں دنیا لی ملی ہوئی ہے اے تیری اپنی جندڑی وی دھوکا، یہ بھی دھوکا۔ آندہ بڑی طاقت ہوندی سی، بڑی طاقت ہوندی سی، خوراکاں تے چھڑیاں نہیں تو طاقت کدھر گئی؟ خوراکاں تے انجی کھاندا رہے ہیں ہاں تے طاقت کدھر گئی؟ ہن ہاتھ پہ کمدے نے، ہن لتاں کمدیاں نے، ہن سوٹی پھڑی ہے تے وہ بھی پہ کمدی ہے۔ اللہ فرماندا ہے کیڑے پاسے ٹر پے ہیں؟ او خزانے تے سارے میرے قرآن وچ، کامیابیاں دے ٹکٹ میرے قرآن وچ، میریاں رضاواں میرے قرآن وچ، ساریاں وفاواں میرے قرآن وچ۔ تو وفا لی کتاب نو چھڈ کے تے بے وفائی تے بے حیائی ال ٹر پے ہے، اور رب دا کھیڑا چھڈ دتا ہی، او دی کتاب دا لڑ چھڈ دتا ہی، اس رب دا کلا در چھڈ دتا ہی۔ اعلموا انما الحیات الدنیا لعب و لہو و زینت و تفاخر بینکم وَتَكَاثُرٌ فِي الْأَمْوَالِ وَالْأَوْلَادِ۔ او ہے کی سمجھ آندی بھی؟ اوکھا تے نہیں مسئلہ، سوکھا سوکھا ہے نا، اوکھا تے علی اگے جا کے کران گے، پہلا تھوڑا ذہن تے بنائیے نا، ہے کہ نہیں؟ اگے نال نال اللہ فرماندا ہے وَزِينَةٌ وَتَفَاخُرٌ بَيْنَكُمْ۔ کدی ویکھ اپنے سجے کھبے لیندے چڑھدے وسن والیاں نوں کیویں فخر کردے نے اپنی دولت اتے، کیویں ناز کردے نے اپنے محلاں اتے، کیویں جھوٹیاں تے سچیاں تعریفاں کردے یار بڑے نصیب کھل گئے رفاقت دے، آکے کیوں کیوں دو پتر تے دوویں امریکہ، فخر بڑے پاگ کھل گئے جی، بڑے پاگ کھل گئے، بڑی فصل ہوئی سو، بڑے سونے مکان بنائے سو، بڑی کوٹھی بنائی سو، بڑی بیٹھک بنائی سو، آخر بادشاہ نال دیاں زمیناں بھی خرید لیاں، میں نال دے پلاٹ بھی خرید لے، میں سارا کچھ خرید لیا دنیا اندر، لیکن پتہ کوئی نہ چلیا، پتہ کوئی نہ چلیا کہ کیڑے ویلے قضا تیر چھٹ گیا تے جبریل آ گیا، اسرائیل آ گیا، پتہ کوئی نہ چلیا۔ اے دنیا تے رہن دے محل پیا بناندا سی، ادھروں محل بنیا تے ادھروں زندگی آلا سورج غروب ہو گئے، ہے کہ کیویں فخر؟ تکاثر فی الاموال والاولاد، تعریفاں کردہ ہے مالاں دیاں،
وداندا ایک دوجے کولوں مال، رات نو سمن لگدا ہے تے پتراں نو بلا کے کہندا ہے ایک نال والی دکان خرید لئیو، بعد چوں نہ کہیو نال دا مکان وکدا جے پیا لے لئیو، نال اللہ رقبہ لے لئیو، اور رات نو وسیعتاں پیا کردا ہے اے پتہ کوئی نہیں صبح اٹھنا بھی ہے کہ کوئی نہیں، لیکن دنیا چ رچیا پیا، رچ جو گیا ہے۔ اور رچیا کیوں؟ قرآن کہندا ہے نقید لہو شیطانا، شیطان جو متھے چڑھ گیا وہ پچھوں پھیر دے کنڈ تے ہاتھ، آندا واہ جی واہ کیا بات ہے کیا بات ہے۔ اے جیڑی تسی اذان دیندے ہو نا، یقین کرو ساریاں نیکیاں ہی تواڈیاں، وہ ایسے تے ہی رکھدا بندے نوں، ایسے تے ہی رکھدا جیڑا تو بھائی فیصلہ کرنا ہے نا، کیا بات ہے، جیڑی حلال دی روزی پیا کمانا تے کیا بات، او دے غلط کماں نوں وی حق بنا کے پیش کردا ہے۔ جی میں نہیں پیا کہندا، اللہ دا قرآن پیا کہندا ہے۔ کیویں؟ اللہ فرماندا ہے جڑے ویلے شیطان یار بن جاندا ہے انہم لا یصدونہم عن السبیل، سیدھی راہ کولوں روک کے رکھدا ہے شیطان انہوں، سیدھی راہ کولوں روک دے، یا سبون انہم محتدون، نال نال تسلیاں دیتی رکھ دے، تو جو کیا کرنا ہے تو وہی ہدایت تے میں، تیرے تو وڈا ہدایت یافتہ تا کوئی نہیں، کیونکہ تو پچھلے سال پار تو دانے دیتے سن مسجد نو مدرسے نو، پار تو فلانیاں کھلاں دیتیاں سن مولوی نو، اور تو اذان دیتی، تو نلکا لوایا، تو جڑیاں صفا پوائیاں، ہون تا تیرے نال دا جنتی ہے ہی کوئی نہ۔ ایک کو گل سمجھ لے قرآن دے نیڑے نہ لگی، لا تسمعوا لہذا القرآن، تسمع کہ یسمع، خبردار قرآن نہ سنی، کیونکہ بڑا اوکھا ہے۔ اللہ فرماندا ہے یسرنا القرآن، میں ٹیل لا کے سوکھا بنایا ہے۔ اللہ کہندا ہے سوکھا ہے، سجن کہندا ہے اوکھا ہے۔ بندہ ایک ویلا ایو جیا آندا ہے خدا نو چھوڑ دیندا ہے، سجن دی گل اتے لگ کے ساری زندگی بغیر قرآن دی تعلیم تو گزار دیندا ہے۔ آخر نماز پڑھ دے 70 سال ہو گئے نے، لیکن نماز آندھی کی ہے آخر اے پتہ کوئی۔ استاد بیٹھے نے، استاداں نو پوچھو کہ اصل جڑی اجتماعی دعا ہے اے کیڑی ہے؟ اصل تے اجتماعی دعا نماز ہے، اللہ اکبر تو شروع تے سلام تے ختم، امام دی اقتدا وچ سارے کھلوتے نے، لیکن پتہ سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ غیرک، ایڈے وڈے کلمے کہہ گیا پر کنڈ کھرکدیاں کہہ گیا پتہ ہی کوئی۔ کتنا بد قسمت انسان کہ جیڑی دعا دا حکم خدا دیتا، نبی نے طریقہ دسیا، ساری زندگی پہ منگدا ہے، لیکن سکھ نہیں سکیا کہ میں آکھیا کی ہے۔ نماز وچ درد کیویں آ سکدا ہے، نماز وچ سوز کیویں آ سکدا ہے، اکھاں وچوں آنسو کیویں آ سکدے نے نماز پڑھدیاں، جدوں پتہ ہی کوئی نہیں۔ ایک جملہ ہے کشمیری یاد دا، مینی چا مسا مہینہ مانک ہے، اس کلمے اتے بیعت ہونا شروع ہو گئی۔ بیعت ہونا، وہ ایک بندے نے اٹھ کے بیعت کیتی، دوجے نے بھی کیتی، ویکھو ویکھی تیجے نے کیتی، پورا پنڈ ہی اٹھ کھلوتا، ٹھیک ہے جی مینی چا مسا مہینہ مانک ہے، مینی چا مسا مہینہ مانک ہے، بیعت شروع ہو گئی۔
بعد چونا کیا چلو کافی ٹائم ہو گیا ادھا گھنٹہ ریسٹ مارو اور ریسٹ مار لگے تے انہاں چاہ لیا کے رکھی تے نال شکر رکھی دیسی گوڑ رکھیا چینی رکھی کوئی 2 چمچہ شکر پائے کوئی 1 چمچ کھنڈ پائے کوئی گوڑ دی ٹھیلی موج پائے مولانا شمس الحق جہا بندہ کولو ننگیا انہاں کیا ویکھو انہاں او کی پہ کر دے ہو آخر چاہ پہ پینے ہیں انہاں نو سمجھ آ گئی کہ انہاں شدے نو پتہ کوئی نہیں کہ مینی چاہ سا مہینہ مانی کیا دا مانا کی انہاں کیا بیعت جڑی کیتی جے توڑ دیتی جے آگے نا بیعت تے پکی ہے انہاں پتہ ہے جے آکھیا کی سجے آگے پتہ کوئی نہیں انہاں کیا خدا ہدایت دے وے جے ایدہ مطلب سی مردے مر جانگے ساری زندگی مٹھے نو ہاتھ نہیں لان لگے تے ہون چمچہ پار باندھے ہو پہ ساڑھا بھی یہ صحابی ہے 20 سال ہو گئے نمازاں پڑھ دیا 30 سال ہو گئے نمازاں پڑھ دیا نماز چاکھیا کی ہے آخر پتہ اور رب کو دعا منگی جے منگیا کی جے آگے پتہ کوئی نہیں کلمے کڈے کڈے اچھے کہہ گئے سبحانک اللہم و بحمدکا سبحانک اللہم و بحمدکا و تبارک اسمکا و تعالی جدکا ولا الہ غیرک اللہ تو سارے شریکاں کو لوں پاکے سبحان سارے شریکاں کو لوں پاکے ساری تعریفاں تیریاں نے تیرا نام برکتاں والا تیری عظمت بلند و بالا ولا الہ غیرک تیرے ورگا دعا کوئی نہیں کتنے اچھے لفظ کیس لیکن پتا کوئی نہیں نماز جو دیر لگدا کوئی لیکن مطمئن ہے کہ نہیں دسو مطمئن ہے مسلمان کے نہیں ہاں کسے نو پوچھ لو مرن تو بعد کتھے جانے ہو کہے گا جنت الفردوس نیوی جنت بھی نہیں پسند جانا بھی فردوس تے قرآن نال تعلق بھی کوئی نہیں داڑیاں بھی پیا مناندا ہے دودھ وچ پانی بھی پیا پاندا ہے بھیناں دے حصے بھی پیا کھاندا ہے سارا کچھ پیا کردا جانا بھی جنت الفردوس تے اے دے علی اشارہ قرآن پیا کردا ہے یحسبون انہم مہتدون شیطان تسلیاں دیندا ہے تے انہوں کہندا ہے تو حق تے میں دودھ وچ پانی نہ پاویں تیری مجبوری ہے کیویں پانی نہ پاویں تے پیسے کیویں پورے کریں او میاں نکی موٹی دانا دھنکا ملاوٹ تے چل دیے سچا تے خالص نا رب دا او نکا موٹا پیا چلدا ہے بہناں نو ویاہ جو کر دیتا ہے بہناں دا انہاں دا حصہ میرے کول تے پھر کیے دے دیاں گے کیڑا مر چلیاں کیڑا نس چلیاں دے دیاں گے ساری زندگی کھاندا رہندا ہے پر دیندا نہیں اے بھی مسئلہ سن لو جیڑے پرا پہنا دے حصے نہیں دیندے وائیاں کر کے آپ کھاندے نے رب کعبہ دی قسم حرام پہ کھاندے نے انہاں دیاں اولاداں کدی بھی فرما بردار نہیں ہو سکدیاں قیامت بعد چواوے گی ایسے اولاد دے ہتھوں اللہ پہلا ذلیل کراوے گا اے اللہ دے فیصلے مولوی جی آخر میری بہن آئی سی خوشی نال مینوں دے گئی ہے اے خوشی تینوں کیوں نہیں چڑھی تینوں دے گئی ہے تو انہوں کیوں نہیں دیندا اپنی زمین اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ
ہوں میرا خیال ہے کہ تھوڑا کوڑا ہونے لگا مسئلہ ہے نا. نعرہ تکبیر. اعلموا انما الحیات الدنیا لعب ولعب وزینت وتفاخر بینکم وتکاثر فی الاموال والاولاد کمثل غیث اعجب الکفار نباتہ ثم یہیج فتراه مصفرا ثم یکون حطاما. اللہ فرماندا ہے جٹ زمیندارا او جٹ زمیندارا اپنی فصل تا ویکھ او جٹ زمیندارا تو تا چھٹا کرا کے آ گیا ہے کیڑا دانا کتھے جا پیا ہے تینوں پتہ کوئی نہیں. میں اس دانے نو زمین دے ایک زاویے دے اندر لے آ کے منہ دا سدھا بنا کے اتوں بارش دا چھٹا کرا کے سبحان اللہ اتوں بارش دا چھٹا کرا کے او تیری کنک جما کے جدوں تیریاں اکھیاں دے سامنے کرنا تے پھر کی ہوندا خوش ہو جاندا ہے جٹ ہوندا کہ نہیں خوش ہو جاندا ہے. قرآن کہندا بارش برسے تے دانا جمے تے جٹ خوش ہو جاندا ہے. نباتو اور جڑیاں کوملا نکلدیاں نے زمین دی چھاتی پھاڑ کے پھر کی ویندے ہو ثم یہیجو فتراؤ مصفرا پھر ویندا ہے فصل جوان ہوندی ہے پئی ہریاں ہریالیاں مکدیاں نے پیاں زرد رنگ باہر پیا نکلدا ہے. شروع تے کنک ہرے رنگ دی جدوں پک گئی تے زرد رنگ دی تے جیڑے ویلے او زرد رنگ دی کنک پوری جوان تے توانا ہوندی ہے پھر کی ہوندا ہے. اللہ فرماندا یکون حطاما اپنی ہتھی وڈ کے تھلوں جڑاں تو انج کر کے انہوں بکھیر دیندا ہے. اگلے دن انج لگدا ہے جویں فصل ہے ہی کوئی. اللہ کہندا ہے ایہی دنیا لی زندگی آ جڑے ویلے بچہ جمدا ہے بڑا خوش ہوندا ہے بندہ آکے مبارک ہوے جی اللہ پتر دیتا ہے مبارک ہوے جی اللہ پتر دیاں مبارکاں کٹ دیندے نے پتر دیتا ہے مبارک کو نا دسو آ وہ بڑا خوش ہے آکے میرا پتر آج پہلا قدم پایا ہے بڑا خوش ہے. پھر لڑک پن پھر جوانی تے طاقت آندی ہے پھر جڑے ویلے طاقت آندی ہے او جڑے ویلے جمیا اس ویلے تا تو بول بھی نہیں سکدا. تیرے آنڈ گوانڈ تے رہن والیاں دے دلاں وچ تیرے واسطے محبت پاون والا کون ہے بول اوہاں دے دلاں وچ ماں دے دل وچ پیو دے دل وچ چاچے دے دل وچ مامے دے دل وچ بھائیاں دے دل وچ بہنی دے دل وچ محبت پاون والا کون ہے میں اللہ. تو منگ بھی نہیں ہو سکدا بن منگے تینوں کھواون والا کون ہے میں اللہ. جڑے ویلے جوانی چڑھے ہیں ہن شباب آیا ہی ہن سردی پیا پھڑنا ہے ہن طاقت پئی آندی ہے جسم دے اندر تے ہن ویلا آیا سچے رگ پگے جھکن دا تے ہن اکڑ کے پیا چلدا ہے ہن آکڑا پیا وکھاندا ہے آندا میں نہیں تا کوئی نہیں میں طاقتاں والا میں زوراں والا میں مال والا میں اولاداں والا میں سپر پاور میں پنڈ دا لمبڑ میں اور برادری دا چودھری میں کر دیاں. پھر ایک ویلا آندا ہے روندی فصلار پھٹے تے لمما پیا ہوندا ہے اپنی اکھ بھی نہیں جھپک سکدا اپنے کپڑے نہیں اتار سکدا اس چودھری دے کپڑے کٹ کے لوائے جاندے. اللہ کپڑے دے آکے لا لو اے دی انگلی نالوں چھلا بھی لا لو اے دے گل چوں گانی بھی لا لو اے دے سر تو چدرا دی پگ بھی لا لو اے دے پیراں وچوں خسا تلے والا بھی لا لو
اینو چٹا کفن پوا کے اینو ہون چودھری رفاقت کوئی نہ کے بلکہ کی آکھنا ہے میت آکھو میت آکھو جلدی کرو جی جلدی کرو چکو میت کدرے بو نہ مار دے وے اے تیری زندگی اے زندگی اللہ فرماندا ہے ایو یا تیری تے جڑے ویلے قیامت برپا ہوئے گی جڑے ویلے قیامت آوے گی اللہ فرماندا ہے اس ویلے یوم یعض الظالم علی یدیہ ثم یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا اس ویلے میں پوری ریل چلا دیواں گا ویکھو اپنا لڑک پن تے میریاں نعمتاں پھر ویکھ اپنی جوانی تے نافرمانیاں ویخ ذرا نال پراں دہکدی ہوئی اگ وی ویخ تے بد نصیبا او سامنے جنت دیاں بہاراں وی ویخ جیڑیاں کدی بھی تینوں نہیں لبنیاں اللہ دا قرآن پیا کہندا ہے اس ویلے یا اللہ دا قرآن کہندا ہے اس ویلے یا عز الظالم علی یدیہ اپنے ہتھاں نوں چک مار مار کے روے گا اس ویلے جٹ روے گا ہتھاں نوں چک مارے گا لمبرداری بھی بھول گئی اس ویلے چودرا بھی بھول گئی اس ویلے اپنی ٹھاٹھ باٹھ بھی بھول گئی اس ویلے اپنے ہتھاں نوں چک مار مار کے روے گا تے نال آکھے گا یا لیتنی اتخذت مع الرسول سبیلا ہائے کاش میں محمد الرسول اللہ والے رستے نوں اپنا لیندو ہائے کاش میں محمدی بن کے زندگی گزاردا میں لمبڑ بن کے جیاں میں چودھری بن کے زندگی گزاری ہائے کاش محمدی بن کے زندگی گزار لیندوں محمدی بن کے زندگی گزار لیندوں یا لیتنی اتخذت مع الرسول سبیلا پھر اس ویلے آکھے گا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا ہائے میری بربادی ہائے میری ہلاکت ہائے میری رسوائی ہائے میری ذلت ہائے مینوں کوئی نہ ویکھے نہ مینوں ماں ویکھے نہ مینوں پیو ویکھے نہ مینوں بیوی ویکھے نہ مینوں اولاد ویکھے نہ مینوں کوئی اور ویکھے ہائے میری ہلاکت ہائے میری ہلاکت ہائے میری بربادی ہائے میری بربادی ہائے میری بربادی لیتنی لم اتخذ فلانا خلیلا ہائے میری بربادی ہائے میری ہلاکت کتھوں لے آواں او یار بنا کے کتھوں لے آواں سجن قرآن اللہ ہائے ہائے کتھوں لے آواں فلانا اٹھے تے قرآن اٹھے او دے نال تے قرآن آکھے اللہ اس نوں بخش دے اللہ قرآن دی نہیں موڑی کیونکہ دنیا وچ اے دا یار ہائی تا قرآن آئی فلانا اٹھے تے سورہ یاسین اٹھیے فلانا اٹھے تے تبارک اللہ دی اٹھ کھلوتی ہے فلانا اٹھے تے قرآن اٹھے میری ہلاکت لیتنی لم اتخذ فلانا خلیلا میری ہلاکت میں اٹھیاں تے شیطان اٹھے میں اٹھیاں تے گناہ اٹھے میں اٹھیاں تے زنا اٹھے میں اٹھیاں تے چوریاں اٹھیاں میں اٹھیاں تے حق اٹھے میں اٹھیاں تے بیوی دے حقوق اٹھے بہنی دے حقوق اٹھے ماں باپ تے حقوق اٹھے میں اٹھیاں تے رشتہ داراں دے حقوق اٹھے میں اٹھیاں تے قتل اٹھے میں اٹھیاں تے میرے گناہ اٹھے ہائے کاش انہاں نوں میں اپنا یار نہ بناندا
قرآن پہلا پہ دستا ہے، اللہ پہلا پہ دستا ہے۔ اللہ فرماندا ہے جیڑے ویلے چنگی طرح پاک ہو جائے گا نے پاک ذلت تے رسوائی جیڑے ویلے چنگی طرح ٹھاٹ اتے آوے گی، چنگی طرح رچ جاوے گی، اپنی ذلت تے رسوائی نو خوب پہچان لون گے، اس ویلے اللہ فرماندا ہے قال الرسولو قال الرسولو، پھر اس ویلے میں اپنے نبی نو بلاونا ہے، میں اپنے محمد سونے نو بلاونا ہے، میں آکھنا ہے میرا پیغمبر آئیو تیری امت دے او جوان او بڈھے او جوان او زنانیاں تے او بندے جنہاں نے اج اپنے آپ نو جہنمی بنا لیا، جنہاں نے اپنے آپ نو دوزخی بنا لیا، جنہاں اتے میری لعنت ہے، جنہاں میری رحمت تو محروم ہو گئے، اے کھلوتے ہوئے نہیں میرا محمد ذرا تو بول او لب ہلا میرا سونا پیغمبر، میرے مقام محمود دا دھولا پیغمبر، اج تو دس انہاں اے حال انہاں دا کیوں ہویا؟ اللہ فرماندا ہے قال الرسول یا رب، اس ویلے میرے رسول نے آکھنا ہے اے میرے رب ان قومی، بے شک میری قوم نے اتخذوا ھذا القرآن مہجورا، میری قوم نے تیرے قرآن نو چھوڑ دیتا۔ اللہ ذلت تے رسوائی تاں بنی اینا قرآن چھوڑ دیتا تے تیری رحمت نے اینا دا بوا چھوڑ دیتا۔ چاہیدہ تے ایسی بڈھے ہونا تے قرآن سکھنا، جوان ہونا تے قرآن سکھن، زمیندار بھی ہون تے قرآن دے طالب علم بھی ہون، بڈھے بھی ہون تے قرآن دے طالب علم بھی ہون، سکولاں چ بھی پڑھن تے قرآن دے طالب علم بھی ہون، کالجاں چ پڑھن تے قرآن دے طالب علم بھی، چاہیدہ تے ایسی پر اینا قرآن نو مذاق سمجھیا، مدرسے بنے تے اجڑ گئے۔ یہ جتھے بیٹھے ہیں یہ بھی مدرسہ ہی ہے نا، پڑھن واسطے تیار کوئی نہیں، اپنی اولاد نو پڑھانا سے تیار کوئی نہیں۔ سکول جائیں گے ڈی پی ایس میں، اے پی ایس میں، ایل جی ایس میں، فلاں سکول میں فلاں سکول میں، انا للہ۔ پنڈی میں ایک دفعہ بیان پیا کرا تے بیان تو بعد نا ایک بابا تے صوبے دار ریٹائر آرمی دا تے میرے کول آ کے بہ گیا تے میرا ہاتھ پھڑ کے نا تے رون لگ پیا اچھی اچھی۔ میں کیا لگدا کوئی دکھی ہے بابا؟ میں کیا بزرگوں خیر ہے؟ اس کیا شاہ جی 2 پتر اللہ دیتے سن، اپنی ساری پینشن تے اپنا سارا پیسہ اونا دی دنیاوی تعلیم تے لایا، ایک نو سیول انجینئر بنایا تے ایک نو پروفیسر ڈاکٹر بنایا۔ اج او وقت آ گیا میں تے میری بیوی نے عدالت وچ کیس لڑ کے اپنے مکان دی بیٹھک چھڑوائی ہے انہاں پتراں کولوں۔ سویرے فجر دے ٹائم میں جدوں نکلنا نا مسیت آستے تے اپنی بیوی نو باہروں تالا مار کے تے نماز پڑھن آنا، جاندیاں 2 بند لینا تے چاہ شاپر چ پوانا تے کنڈا کھول کے تے مائی تے میں کٹھے بہ کے ناشتہ کرنے تے رونے تے اج رو اس واسطے رہا کہ کاش میں اپنے پتراں نو دین پڑھایا ہوندا۔ تم ہی تے کسے دا پتر ہے نا، تے کیویں اللہ دا قرآن بیان پیا کرنا ہے جے میرا پتر بھی دین پڑھیا ہوندا؟ میں دنیا پڑھائی تے انہاں مینوں لتر مارے۔ اس واسطے اے جڑے مدرسے نے خدا دی رحمت سمجھو، اج اگر دنیا دا نظام قائم ہے نا تے خدا دے غصے نو تھمے ہیں تے انہاں مسجداں مدرسیاں تھمے ہیں۔ دیکھو حالات دیکھو کتنا کو تعاون کر دے ہو مدرسیاں نال۔ چلو 2 منٹ تانوں اجر تے ثواب دا موقع دیاں، 3 تو 4 منٹ دے اندر اندر اپنا اپنا حصہ پاؤ تے ٹیبل تے رکھ دے جاؤ، مدرسے واسطے اٹھو شاباش، جو توفیق اللہ نے دیتا ہے سب تو پہلا اٹھو
کہ اللہ نو حاضر ناظر جان کے رکھ دے جاؤ کہ یا اللہ اے میرا حصہ ہے تیرے مدرسے واسطے، اللہ اینو قبول کر۔ تساں دتا تے سمجھو قبول ہو گیا۔ ایویں توفیق اس رب دی، او دی توفیق تو بغیر کچھ بھی نہیں۔ اے دنیا دا مال تے دنیا تے ہی رہ جانا ہے کہ نہیں؟ ہاں اللہ دی راہ وچ دئیے تے اللہ کہندے نے تجارت لن تبور، اے میرے نال تیری تجارت ہے جدے وچ تینوں کدی بھی گھاٹا نہیں پے سکدا۔ اس واسطے جتنے بھی مدارس نے کوشش کریا کرو نہ مدرسیاں وچ حصہ پایا کرو، اپنی کمائی اتھے لایا کرو۔ چلو اللہ تعالی کی پتہ کیڑا پیسہ روپیہ دیتا میری تے تہاڈی بخشش دا سبب بن جائے۔ اللہ تعالیٰ مینوں تے تانوں ایسے خلوص نیت نال اٹھن نال اللہ رحمت دا فیصلہ کر دے، ہے کہ نہیں؟ اللہ تعالیٰ میری تے تہاڈی مغفرت فرمائے، ساڈے والدین دی مغفرت فرمائے تے اللہ آسانی دا معاملہ فرمائے، زندگی باقی ملاقات باقی۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین، الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم مالک یوم الدین۔ ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين۔ رب ارحمهما كما ربياني صغيرا۔ اللهم حاسب